عطا فرمائیے۔ سر، آخری غزل پیش کراں گا۔ جی، جی۔ تے اس توں بعد اجازت۔ ایہہ بابا جی نجمی ہوراں دی میں زمین تے لکھی اے۔ سفنے بھریاں اکھاں دے خواب لتاڑی جاندے نیں۔ بھائی، بہت اچھے۔ سفنے بھریاں اکھاں دے ایہہ خواب لتاڑی جاندے نیں۔ بھکھاں کولوں ڈردے لوکی بچے ماری جاندے نیں۔ واہ۔ سفنے بھریاں اکھاں دے خواب لتاڑی جاندے نیں۔ واہ۔ بھکھاں کولوں ڈردے لوکی بچے ماری جاندے نیں۔ واہ۔ تے اس واری وی حق مزدور دا شملے والیاں کھادا اے۔ بھائی، بہت اچھے، واہ واہ۔ اس واری وی حق مزدور دا شملے والیاں کھادا اے۔ واہ، واہ، واہ۔ کیہڑی مٹی ڈھڈ بھرے گی، کھل اتاری جاندے نیں۔ ہائے، واہ، واہ، واہ۔ کیہڑی مٹی ڈھڈ بھرے گی، کھل اتاری جاندے نیں۔ تے خبرے کی انہونی ہوئی، کاہدا خوف اے ایہناں نوں۔ خبرے کی انہونی ہوئی، کاہدا خوف اے ایہناں نوں۔ اپنے ہتھیں سدھراں والے باغ اجاڑی جاندے نیں۔ واہ، واہ۔ اپنے ہتھیں سدھراں والے باغ اجاڑی جاندے نیں۔ بہت اچھے۔ تے آساں دا کنج محل بناواں، کلر کھادی کندھاں تے۔ بہت اچھے۔ کندھاں تے، واہ، واہ۔ آساں دا کنج محل بناواں، کلر کھادی کندھاں تے۔ بہت شکریہ جی۔ آساں دا کنج محل بناواں، کلر کھادی کندھاں تے۔ بے ہمتی دے سیکے میری کلی ساڑی جاندے نیں۔ واہ۔ بے ہمتی دے سیکے میری کلی ساڑی جاندے نیں۔ تے خود غرضی دے چہرے اتے کالک اے بے شرمی دی۔ واہ واہ۔ صدف بھائی، غور کرنا ذرا۔ خود غرضی دے چہرے اتے کالک اے بے شرمی دی۔ خود غرضی دے چہرے اتے کالک اے بے شرمی دی۔ شکلاں اتے دھوڑاں جمیاں، شیشے جھاڑی جاندے نیں۔ واہ، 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 واہ۔ بھائی، کیا بات ہے۔ خود غرضی دے چہرے اتے کالک اے بے شرمی دی۔ شکلاں اتے دھوڑاں جمیاں، شیشے جھاڑی جاندے نیں۔ تے کی پچھنا اے اس سمیں دی کم نظری گلفام میاں۔ لوکی میرے شعراں والے ورقے پاڑی جاندے نیں۔ واہ، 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 واہ۔ کی پچھنا اے اس سمیں دی کم نظری گلفام میاں۔ لوکی میرے شعراں والے ورقے پاڑی جاندے نیں۔ سفنے بھریاں اکھاں دے ایہہ خواب لتاڑی جاندے نیں۔ بھکھاں کولوں ڈردے لوکی بچے ماری جاندے نیں۔